تھوڑی عقل نہیں کام کرتی؟ کہنے لگے نہیں ساڑھے نال بغاوت ہوئی ہے، ساڑھے نال دھوکا ہویا ہے، واہ ویلا مچا رہے نے۔ حضرت عثمان کہنے لگے گلاں دو ہی نے، یا تے دو بندے مقرر کرو تحقیق کر لین تے یا میں تانوں اللہ دے نام دی قسم دے دینا، حلف دے دینا۔ معاملہ کچھ ٹھنڈا پین لگا، ابن سبا نے وچ ہور بندے شامل کیتے، انہیں آکھیا معاملہ ختم نہیں ہون دینا۔ کچھ 10 بندے کسے دے خلاف ہوئے ہون، الزام لاؤندے ہون، انہاں نوں صفائی دوے، او مطمئن ہون لگے ہون بھی چلو یار کو غور کرنے ہیں، تے نال 30 بندے ہور رل کے کھلو جان تے رولا پاؤن لا پین، 10 بندیاں دی کسے سننی ہے؟ انہیں کہا ہور شامل ہو، معاملہ ٹھنڈا نہیں پینا چاہیے دا۔ ہور بندے وچ شامل ہو گئے، بغاوت زور پکڑ گئی۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسجد نبوی اندر جمعہ پڑھان واسطے آئے، خطبہ دے رہے نے، باغی وچ خطبے دے دوران بیٹھے نے، اٹھ کے کھڑے ہو گئے، ایک ادھروں اٹھ پیا ہے، کودھروں اٹھ پیا ہے، کوتھوں اٹھ پیا۔ عثمان اسی تیرا خطبہ نہیں سننا، تیرا خون حلال ہے، تیرا قتل جائز ہے، تو بغاوت کیتی ہے، تو مسلمانہ دی جماعت نو دھوکا دیتا ہے۔ حضرت عثمان خاموش ہو گئے، باغی کھڑے ہو گئے، شور کرنا شروع کر دیتا۔ حضرت عثمان تے حملہ کرنا چاہتے نے، صحابہ کرام اٹھے، محاصرہ کیتا، حضرت عثمان نو پکڑیا اور با حفاظت انہاں دے گھر تک پہنچا دیتا۔ باغیاں نے گھر دا محاصرہ کر لیا، کہنے لگے عثمان تینوں اسی کروں باہر نہیں نکلن دینا، مسجد نبوی اندر نہیں جان دینا، محاصرہ کر لے آئے۔ ایک دن ایک نبی پاک دے صحابی آئے، کہنے لگے پیارے عثمان جی، امیر المومنین جی، ویسے ساڑھے امام تسی ہو، لیکن اس وقت ایک خارجی تے باغی کنانہ بن بشیر او توڑے مسلح تے مسجد نبوی اندر نماز پڑھاؤندا ہے، اسی نماز پڑھنے ہیں دل مطمئن نہیں ہوندا، توڑے باغی پیچھے نماز پڑھیے اسی کی کریے۔ حضرت عثمان کہنے لگے عبادات دے وچوں نماز پڑھنا بڑی افضل نیکی ہے، نیکی دے کم اندر نہ لگے رہو، بغاوت دے اندر ساتھ نہ دیو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے کردہ محاصرہ، راشن پانی بند کر دیتا ہے، محاصرے نو کئی روز گزر گئے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکان دی چھت تے چڑھے، آپ نے خطاب کیتا باغیوں تسی میرے قتل دے درپے کیوں ہو گئے ہو؟ کسے بندے نو قتل کیتا جاندہ 3 وجہ دے نال، انہیں کسے نو نہ حق قتل کیتا ہوئے بدلے قتل کیتا جاندہ ہے، میں کدی کسے نو نہ حق قتل نہیں کیتا، انسان نو قتل کیتا جاندہ ہے شادی شدہ بدکاری کرے، میں اسلام تو پہلوں تے بعد دے اندر آج تک بدکاری نہیں کیتی، یا قتل کیتا جاندہ ہے جڑا مرتد ہو جائے، میں جدوں دا کلمہ پڑھے آئے تاحال میں اسلام دے اتے کار بندہ، میرا قتل تو اڑے واسطے جائز نہیں، پھر بھی میرے قتل دے درپے ہو گئے ہو۔ باغیوں بیرے رومہ کنواں مٹھے پانی دا کنے خرید کے وقف کیتا ہے؟ کہنے لگے عثمان تو کیتا ہے؟ فرمایا پھر منو ہی پانی پین دی اجازت نہیں، اب مسجد نبوی انہوں کنے وسیع کیتا ہے؟ عثمان تو کیتا ہے؟ فرمایا پھر منو اس مسجد دے اندر نماز پڑھن دی اجازت نہیں۔ ہائے میرے اللہ، محاصرہ طویل ہو گیا، 40 دن تک محاصرہ جاری ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے صاحبزادگان حضرت امام حسن تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دی ڈیوٹی لگائی کہ اپنے خالو جان حضرت عثمان دے کردہ پیرا دیو۔ حسن و حسین تلواراں پکڑ کے دروازے دے آگے کھڑے ہو گئے، کوئی بندہ اندر جا کے کتے قتل نہ کر دوے۔ سن لو تے اندر جدے دروازے دے دربان تے پیرے دار حسن و حسین ورگے ہون، اس امام دی عظمت دا کی عالم ہے۔
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے حسن و حسین کھڑے نے محاصرے نو 40 روز گزر گئے حضرت عثمان پہلو کھجور نال روزہ رکھ دے تے کھجور نال کھول دے کھجوراں مک گئیاں پھر نمک نال روزہ رکھ دے تے نمک نال افطار کر دے نمک ختم ہو گیا پھر نیت نالی روزہ رکھ دے نے تے شام نو نیت نالی افطار کر لیندے نے مظلوم مدینہ حضرت عثمان امام مظلوم حضرت عثمان 40 دن محاصرے دا صبح ہوئی حضرت عثمان پوچھ دے نے اپنی بیوی نائلہ نو نائلہ کھان واسطے کچھ ہے وے کہ لگیاں سرداج پانی بھی نہیں تے نمک بھی نہیں فرمان لگے میں نیت نالی روزہ رکھ لیا ہے فجر دی نماز پڑھ کے قرآن پاک دی تلاوت کرن لگ پے تلاوت کر دیا سر چک گیا تے نیند آ گئی اکھ لگ گئی حضرت نائلہ سمجھیاں خرے اللہ کل چلے گئے نے تھوڑی دیر بعد اکھ کھلی کہنے لگے نائلہ ہنے میں نیند دے اندر چلا گیا تے خواب وچ ویکھیا مرشد پاک پوری کائنات دے سردار میرے نبی پاک تشریف لے آئے نال ابو بکر تے عمر بھی سن نبی پاک فرمان لگے عثمان روزہ تو نیت نہ رکھے آئے آجا پھر شام نو افطاری کٹھے ہی کرانگے نائلہ منو لگتا ہے میری شہادت دا وقت قریب آگیا ہے منو تلیا ہویا کوئی لباس ہے تے دے دیو تلیا ہویا لباس پہن لیا جمعہ دا دن 18 ذوالحج تے قرآن دی تلاوت کر رہے نے کر دیا پہلے پارے دے آخری مقام تک پہنچ گئے باغیاں نے ویکھیا دروازے تے حسن و حسین کھڑے نے مقام دی پچھلی سائیڈ تو دیوار پھلانگ کے اندر داخل ہوئے تلواراں پکڑیاں نے تے نیزے پکڑے نے حضرت نائلہ کہہ لگیاں عثمان باغی اندر آگئے نے حضرت عثمان کہہ لگے آگے نے تے کوئی گل نہیں آخری لمحات میں اپنیاں نظریں قرآن تو نہیں ہٹانا چاہتا رب پوچھے گا کی کردہ آئے آکھاں گا یا اللہ تیرے قرآن دی تلاوت کردہ آیا قرآن پڑھ رہے نے ایک ظالم اگے بڑھیا حضرت عثمان تے تلوار دا وار کردہ ہے حضرت عثمان نے اگے ہاتھ کیتا حضرت عثمان دا ہاتھ کٹ گیا حضرت عثمان کہہ لگے اما واللہ انہا لا اولو کفن خطت المفصل ظالمہ آؤ ہاتھے جنہیں سب تو پہلو قرآن پاک دیا مفصل صورتانو لکھے آئے حضرت عثمان حافظ قرآن حضرت عثمان جامع القرآن حضرت عثمان کاتب وحی فرمان لگے سورۃ الحجرات تو لگے سورۃ والناس تک اس ساریاں سورتانو سب تو پہلو میں اپنے اس ہاتھ نہ لکھے آئے ایک ظالم اگے بڑھیا آپ دی کن پٹی تے نیزہ ماردا ہے ایک ظالم تلوار ماردا ہے آپ دے سر نو تن تو جدا کر دیندا ہے آپ دی زبان تے الفاظ جاری نے فاسا یکفیکہم اللہ وہو السمیع العلیم قرآن پاک دے ہوتے حضرت عثمان دا خون گریا حضرت عثمان شہید ہو گئے زمین تے گر گئے ظالم جسم پاک دے اوپر چڑھ گئے آپ دیاں پسلیاں توڑ دیتیاں آپ دے سینے دیاں ہڈیاں توڑ دیتیاں حضرت عثمان نو شہید کرن دے دوران آپ دی بیوی نائلہ اگے بڑی وار روکن واسطے حضرت نائلہ دیاں چاروں انگلیاں کٹ کے گر گئیاں انا للہ و انا الیہ راجعون سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ 44 لاکھ مربع میل دا حکمران امیر المومنین خلیفۃ المسلمین دماد رسول جامع القرآن شہید کر دیتے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو خبر ملی حضرت علی نکلے دسیا حضرت عثمان شہید کر دیتے گئے حضرت علی فرمان لگے لعن اللہ من قتلہ فی
इंसान वल-जबल फिल-बर्र वल-बहर। हजरत अली फरमांदे ने उन्हां दे उत्ते अल्लाह दी लानत है जिन्ना साडे उस्मान नू शहीद कीता ओ खुशकी ते होण फिर भी लानत है, तरी ते होण फिर भी लानत है, मैदानां च होण फिर भी लानत है, पहाड़ां ते होण फिर भी लानत है। हजरत अली ने लानतां पाईयां उस्मान दे दुश्मनां ते। फिर सैयदना उस्मान रजी अल्लाह तआला अन्हु नू रात दे अंधेरे दे अंदर चंद मुसलमाना ने आप दे वजूद नू उठाया और जन्नतुल बकी कब्रिस्तान दे नाल रात दी तरीकी दे अंदर दफन कर दिता। एक दिन सैयदना अली पाक रजी अल्लाह तआला अन्हु बैठे ने ते कोल हजरत उस्मान दा बेटा बैठा है। हजरत अली कह लगे अबान ए मेरे भतीजिया मैनू इंज लगदा है कि मैं ते तेरा अबू उस्मान जिदों जन्नत विच होवांगे ते इस ऐत दे मिस्ताक होवांगे। अल्लाह पाक ने फरमाया वनज़ाना माफी सुदूरिहिम मिन गिल्लिन इखवानन अला सुरुरिम मुतकाबिली। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु हजरत उस्मान नाल मुहब्बत भी करते रहे और उस्मान दे कातलां ते लानतां भी पाउंदे रहे। जिन्हां दे दरबान हसन हुसैन होण और जिन्हां प्यार करने वाले हजरत अली पाक होण। अज दे मोमिनीन मुस्लिमीन क्यों ना प्यार करन, सानू हजरत उस्मान नाल प्यार है कोई इंशाअल्लाह, सहाबा नाल भी प्यार है, अहले बैत नाल भी प्यार है, आले रसूल नाल भी प्यार है। अल्लाह जिंदा रखी ते उन्हां दी मुहब्बत ते अल्लाह मौत आए ते क़यामत वाले दिन इन्हां नेकां पाकां हस्तियां दा साथ नसीब फरमा। वक्त बहुत ज्यादा हो गया है। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।